کداں، کی حال آ؟ تگڑے او سارے؟ اج آ رہے آ اپنے پروہنے تے آپاں اوہناں دی کر رہے آں اڈیک۔ تے بس پہنچن والے آ، فون مینوں آیا اوہناں دا۔ تے ویکھدے آں کیہڑیاں کیہڑیاں شخصیتاں ساڈے کول اج ساڈے غریب خانے تے پجدیاں نیں۔ تے بس ہور 5-10 منٹ تک آ جاندے آ۔ آ گئے جی، آ گئے ساڈے پروہنے۔ اللہ وقاص، کی حال اے بابو؟ تگڑے؟ کی حال اے بھا جی؟ کی حال اے بھائی؟ ہاں جانی۔ بابو، کی حال؟ کی حال اے؟ کڈھ لیا میں موبائل تیرے نال۔ چنگا کیتا، چنگا کیتا۔ ہاں جی، سپنا ہویا جی ساڈا تاں پورا۔ اج ہو گیا سپنا پورا۔ پہلے ہتھ ملاندے نیں۔ ساڈے جپھی توں بعد چ ہتھ ملاؤندے آ۔ اوہ جدوں تسیں ہتھ پچھانہہ کر لیندے او، بندہ کچا جیہا ہو جاندا۔ جنی کو دیر تک ایہناں نوں جا ہن سکھ گیا نا۔ ایہہ آ وی جپھی توں بعد چ ہتھ تسیں پہلاں ملاؤندے او، اسیں بعد چ۔ جنی کو دیر تک ایہناں نوں جاچ آؤندی اے، ایہناں دا جان the time ہو جاندا اے۔ اوہ تے ہاں جی، ہولی ہولی۔ آ جاؤ ایتھے بہن۔ ڈیرا بناؤندے آ۔ پکا ڈیرا بناؤندے پئے آ۔ ایدھر آؤ نا تسیں۔ ایدھر آؤ، ایدھر نہیں کریدا ہوندا۔ اوہدی بنا لو۔ بیٹھا رہ۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ تہانوں روز دیکھدے سی کہ تہاڈیاں فلماں بہت دیکھیاں، استاد پاؤندے نیاں، دوئے دے تسیں بندے پاؤندے او، تسیں اوہدے تے کہانی سناؤندے نہیں۔ ہاں، ہاں۔ گندی دنیا کداں۔ ہاں، ہاں، بالکل، بالکل، بالکل۔ میرے چینل دا وی ناں لو، پنجابی امریکن ولاگ اے میرے چینل دا ناں۔ پنجابی امریکن ولاگ۔ ہاں جی۔ تسیں امریکہ توں آئے؟ امریکہ توں آئے۔ تسیں بھا جی؟ میں یوکے توں۔ تسیں سردار؟ تنے جی اوتھوں آئے۔ تسیں وی امریکہ توں۔ تنے ایتھوں۔ اک منڈا ہور سی اپنا اوہ۔ اوہ نال ای، اوہ ایتھوں دا ای۔ ایتھوں دا ای۔ اوہ ایتھوں دا ای اے۔ اوہ میرا باڈی گارڈ اے۔ تے سردار جی، مچھاں بڑے سٹائل دیاں رکھیاں۔ ہاں؟ ہاں، بس۔ پوری سمجھ لگدی اوس ٹائم۔ اوہ سردار دی پچھان ایتھوں۔ تسیں حساب لا لو وی ہن سامی، جوانی چ کی حال ہوئے گا۔ جوانی چ ہونیاں وی کالیاں شاہ۔ ہاں۔ ایدھر وی ویکھ، بابو نے ہتھ ماریا۔ نارمل کہندے خربوزہ خربوزے نوں دیکھ کے رنگ پاؤندا۔ نہیں، مچھ تہاڈی وی بھاری اے، پوری مڑدی اے۔ چلو، اوہناں دی عمر تھوڑی زیادہ ہیگی۔ کنا ٹائم؟ تہاڈی ویڈیو کافی دیکھیاں۔ اچھا۔ ہن تاں 10-15 دن ہو گئے، ویڈیو the time ای نہیں لگدا۔ اوہ ایتھے نا سویرے 6 وجے مستریاں لاگے آ جائی دا۔ گھنٹہ وی نہیں بنانا ویڈیو ہونا جی۔ ہاں۔ اوہدے نال بزی اے۔ میں تہاڈیاں جی پنجابی جیہڑی پروموٹ کردے آ کہ میں تہاڈیاں جا کے نا، میں اوہ تہاڈے بہت دیکھے کئی واری۔ اوہ نا جی ساڈی کی کہندے ہوندے آ وی محنت تھوڑی بہت رنگ لیا رہی اے۔ بہت، بہت۔ سوشل میڈیا تے وی تے ساڈی کوک جیہڑی اے نا، اوہ ساڈے ایواناں چ بیٹھے جیہڑے چودھری نیں، اوہناں دے کناں تک وی اپڑ گئی اے۔ مریم نواز نے وی بیان دتا سی، کل اک بل منظور ہویا پنجاب اسمبلی چ۔ کل؟ پنجابی پڑھاؤن دا۔ اچھا۔ ہاں، ایہہ میں سارے پنجابیاں نوں سکولاں دے وچ وی پنجابی لاؤ گے؟ ہاں جی۔ ایہہ سارے پنجابیاں نوں میں دسنا چاہندا کہ ساڈی پنجاب گورنمنٹ نے نا ایہدے تے تھوڑا جیہا دھیان کیتا تے اک بل منظور کروایا، ایہہ اپنا امجد جاوید صاحب ایم پی اے ٹوبہ ٹیک سنگھ توں، اوہناں کروایا۔ اللہ کرے ایہدے تے عمل وی ہو جائے جی۔ ہو جانا، ہو جانا جی۔ دیکھو نا جی، زبان بابا جی بولے جان نال زندہ نہیں رہندیاں۔ تہاڈے ورگے بندے۔ علم ٹرانسفر ہوندا رہندا۔ ہیگا، جنا چر کوئی بولدا نہیں، اونا چر کوئی سندا وی نہیں۔ سندا وی نہیں۔ تسیں آ نچ ڈھلوں آ، اوہ آ، سارے بندے۔ اصل وچ کیہا وی تسیں میڈیم نہ کرو پورا، تسیں اک کتاب ای لاگو کر دیو۔ جی۔ تے اوہدے نال کافی چیزاں جیہڑیاں لان گے، ہن سکولاں چ لان گے پنجابی میرے خیال۔ بل تاں منظور ہو گیا جی۔ ہاں جی۔ تے اگے ہن اللہ کرے عمل درآمد وی ہو جائے۔ اسیں کیس we کیتا سی 2019 دے وچ۔ اچھا جی۔ تے ہائی کورٹ، فیر سپریم کورٹ اسلام آباد۔ تے اوہ ساڈی جج نے فیصلہ وی دتا سی کہ پنجابی نوں پڑھاؤنا چاہیدا۔ لیکن ساڈی محکمہ ایجوکیشن نے اوہدے تے چلو یار، جد اپنی سٹیٹ دا ناں پنجاب آ تے پنجابی دا ضرور۔ ایہہ ٹھیک آ۔ ہاں جی، ہاں جی۔ ساڈے کھانے اوہدا فیر وی تھوڑا ٹھیک اے۔ تے اج کل پڑھاؤندے وی آ۔ ہاں جی، ساڈے پنجابی تاں ہیگی اے جی۔ ہاں۔ ایہہ ایتھے کیوں نہیں کردے ہیگے پنجابی؟ اسیں بھئیے اوہ تاں پنجابی بولن لگ کھا لیا۔ اوہدی بول کے نہیں، باہر بہار سٹیٹ توں آ رہے آ، یوپی توں آ رہے آ، اوہ وی پنجابی بولدے، اوہ وی ہن پنجابی لگ پئے وچ بولنا۔ پچھوکڑ کیہڑا جی تہاڈا؟ ساڈا جی نواں شہر ڈسٹرکٹ۔ تہاڈا نواں شہر، تہاڈا جی؟ جی، بھرا دونوں بھرا۔ بھرا دونوں؟ ہاں جی۔ چلو، ماشاءاللہ۔ میرا ضلع ہوشیارپور اے جی، ایہہ بھوئیں اے ساڈے۔ اچھا، تہاڈا ضلع ہوشیارپور۔ ضلع نال ای، ایتھوں 2 کلومیٹر جانی چینج ہو جاندا، جداں نہر دے پرے ہوشیارپور اے تے ایدھر جلندھر اے۔ تے تہاڈا بابا جی؟ میرا جی نکودر اے۔ نکودر؟ ہاں جی۔ دوآبے دے او سارے؟ ہاں جی، دوآبے دے سارے۔ دوآبہ پار ای بیٹھے اپنے۔ نکودر دے نال ای پنڈ اے ساڈا۔ ساڈے نیڑے وی نکودر ہیگا، ایتھے شاہکوٹ دے نال۔ میں ایہنوں اگے دسدا سی اپنے نوں، ایہنوں وقاص نوں۔ ہاں۔ میں کہیا شنکر، سری، نکودر، ایہہ سارے پنڈاں دے جیہڑے ایہدا ناں اے نا، اوہ اودھر ساڈے نال ای اے۔ ایہہ جیہڑا شاہکوٹ روڈ تے آپاں چڑھ گئے نا، جڑانوالے توں شاہکوٹ نوں۔ ہاں جی۔ تے پہلے آؤندا 58، فیر شنکر، فیر سری، فیر کڑیال۔ ایہہ سری شنکر اودھر وی اکٹھے ای اے۔ اچھا۔ ہاں۔ فیر ہاں، اگے ایداں ای ترے چلو۔ سری شنکر اوتھے ہیگے آ جی۔ ہاں، ہاں۔ اوتھے ہاکی بڑی کھیڈدے منڈے۔ ہاں۔ اوتھے دے منڈے ہاکی بڑی۔ ہاں، ہاکی والے جیہڑے آ، ہاں جی۔ اوہ سنسال کول دی اے۔ نہیں، اوہ سری شنکر وی کھیڈدے منڈے۔ اگے سکولاں چ لڑائی ہوندی آ، ایتکی ضرور اوہ مطلب جتے آ، چنگی ٹیم اے۔ ہاں۔ پر سنسال کول ساڈے ہیڈ ماسٹر نکودر سکولے، اوتھے the head master سیگا بلدیو سنگھ۔ اوہ ساڈے تے گیانی کہندے، جدوں سویر نوں رول کال ہونی نا، ہاں۔ تے جدوں کدے کپ کپ جتنا نیانیاں نے ہاکی دا، ہاں۔ اوہ کہندے ہوندے جدوں سنسال پور چ منڈا جمدا نا، تے نانی ہاکی بلا نال لے کے آؤندی۔ جی۔ نال لے کے آؤ۔ جیویں ساڈے ایدھر اپنا ضلع جہلم تے چکوال والی سائیڈ تے نا آرمی افسر بہت آ۔ اچھا۔ اودھر دو ضلعیاں دی کہاوت مشہور آ کہ زنانی بندے نوں پچھدی آ، کرنل جماں کہ جنرل، ہے نا؟ اوہ پوری جیہڑی بیلٹ آ نا، چکوال، جہلم، پرا اسلام آباد نوں لگدی پئی۔ اچھا جی۔ آہ گردوارا صاحب اپنا اودھر ہیگا، پنجا صاحب۔ پنجا صاحب، پنجا صاحب۔ ہاں، اوہ ایریا۔ ہاں جی۔ اس ایریے دے وچ اوتھے کہاوت مشہور آ کہ زنانی بال جمن لگے بندے نوں پچھدی، ہاں۔ کرنل جماں کہ جنرل جماں۔ اچھا۔ اودھر بہت آ۔ ایہہ تہاڈا اودھر ہاکی دا۔ تے ساڈے لائلپور دے وچ کوڈی۔ ایتھے بہت کوڈی، بہت زیادہ۔ سنسال پور دے ساڈے بڑے تگڑے میرے دھیان چند جی، مطلب بڑے ناں دے، پرگٹ سنگھ۔ ہاں۔ مٹھا پور وی تے لگ جائے پتا نا۔ ہاں، بڑے نال۔ تے کنا ٹائم، کنے دن ہو گئے آیاں نوں؟ ہیں؟ کنے دن ہو گئے آیاں نوں؟ ایتھے آیاں نوں؟ ایتھے آیا؟ ہاں۔ میں ایتوار آیا۔ اچھا۔ واہگہ بارڈر توں۔ ویسے ستمبر دا آیا، 13 ستمبر دا۔ اوتھے پنجاب آئے سی؟ پنجاب آیا۔ اچھا۔ تے 13 نوں جانا مڑ کے۔ اچھا۔ 2 مہینے پورے۔ تسی اسیں 25 تریک اسیں 25 رات نوں پہنچے آں جی۔ 25 اکتوبر نوں۔ اک رات گھر رہے اپنے۔ تے 5 گھنٹے ستے ہونے، 4-5 گھنٹے۔ 6 26 نوں سویرے ساجرے آ گئے واہگہ بارڈر۔ واہگہ بارڈر تے۔ واہگہ بارڈر۔ جی۔ ہاں، 26 تے آئے آں، کل نوں چل جانا جی، کل نوں اک جدوں بارڈر تے تسی آئے ہووو گے، تہاڈے تتلیاں تاں ہونیاں نیں ڈھڈ چ اڈدیاں وی آ کے اودھر کداں دیکھاں گے۔ ہاں جی، ہاں جی، ایہناں دا بڑے دیر دیاں اٹھدیاں جی۔ ہے نا؟ نہیں، میں اگے پھر گیا۔ ایہناں دا تسی ہو گئے۔ میں 17 چ آیا سی۔ کرتارپور صاحب آئے، پچھلے سال آئے سی۔ ہاں۔ تے ایہہ منڈا، ایہدا چاچا میرے نال اوتھے ہیگا اکٹھے۔ تے ایہناں نال بہت پیار اے۔ اس کر کے ہمیشہ ای فون کرنا، "انکل، تسی کدوں آؤنا؟" میں وائف نے آؤنا سی، اوہدے گوڈے دا آپریشن ہو گیا تے اوہ نہیں آ سکے۔ تے مینوں کہندے، "توں نہ جا ہلے۔" میں کہیا بئی آپاں تاں جانا ای جانا۔ ہاں، صحیح۔ میں کہیا ایہناں منڈے نوں کہیا۔ ایہہ تاں تہاڈا بیلنا ضرور دیکھنا تھا جی۔ بیلنا ہن بند آ جی اس ٹائم۔ نہیں، اوداں اوہ بیڑی بوڑی، اوہ ڈیرا دیکھنا سی۔ ہاں، اوہ ڈیرا نا پنڈ دے اوہ پرلے پاسے، اوہ سامنے پنڈ آ اپنا۔ اچھا جی۔ تے اوہ اودھرلی سائیڈ تے آ کچا ڈیرا جیہڑا۔ اچھا، اچھا۔ تے ہن آپاں فیر گیسٹ ہاؤس بناؤندے پئے آں، اوہ سامنے اوتھے۔ اچھا، گیسٹ ایتھے۔ ہاں، ایتھے پوری نا 1.5 کنال جگہ ملی آ۔ اچھا۔ تے 1.5 کنال دے وچ ای بناؤندے پئے سی۔ 1.5 کنال تاں بہت ہوندی اے جی۔ گھر اودھر اے پنڈ چ؟ ہاں، گھر میرا پنڈ چ آ۔ اچھا، اچھا۔ ہاں، ایتھوں دکھدا ای ہونا بلکہ نہیں۔ ٹھیک اے جی۔ ہاں، اوہ پرا پنڈ دے گھر۔ آہ تہاڈا پنڈ لاگے اے ایتھوں؟ اوہ سامنے۔ سامنے گھر۔ کیہڑا پنڈ دا ناں کی اے جی؟ چار چک۔ چار چک؟ چار چک اے جی۔ اسیں تاں لبھدے پھردے چار چک نوں۔ چار چک اے، فیر میں جی اسیں تاں چار چک نوں لبھدے پھردے آں جی۔ کیہنوں ملنا چار چک؟ تہاڈے کول سیانا بندہ ہیگا جی، دوجے دا۔ ساڈی ماں دا جنم اے چار چک دا جی۔ جڑانوالہ چار چک۔ پتا نہیں ہن کیہڑا اے۔ ایہہ جڑانوالہ چار چک اے، تسی اوہی لبھن۔ ہاں جی۔ ہاں، وی فرق اے۔ چلو سانوں کوئی چار چک، چار چک تاں مل گیا۔ سیانا بندہ۔ تہاڈا ضلع کیہڑا جی آ؟ حصار۔ نہیں، آہ ضلع فیصل آباد، لائلپور۔ بس، ایہہ آ وی ایہہ ای ہونا۔ اچھا، اچھا۔ اسیں اوہ، اچھا۔ میں کہیا شہر دے کول چار، نہر کول۔ اسیں تاں لبھدے پھردے آں جی، کدھر چار چک لبھے، 204 چک جیہڑا۔ اوہ 204 تاں فیصل آباد مانا۔ اصلی آ جا رہیا مینوں ایہہ، میں تاں صحیح، میں تہاڈے والا میں ایتھے ہور لاگے شاگے پنڈاں دا کی ناں آ جی؟ تن چک، دو چک، اک چک، پنج چک، اٹھ چک، نو چک، 10 چک۔ ایہہ آ، ایداں سنیا، ایہہ ای آ، آہ جا کے آؤ۔ آہ چار چک۔ آہ جا کے۔ ایتھے ایس پنڈ چ نا سردار رہندے سی پارٹیشن توں پہلاں۔ اچھا، بس، بس۔ اوہناں دے گھر وی ایتھے سیگے۔ اچھا جی۔ ہاں۔ بس ایہہ آ۔ اس پنڈ دی اک پرابلم ایہہ اے کہ ٹوٹل پنڈ مائیگریٹڈ آ۔ کجھ جلندھری اے۔ کوئی کتوں آیا، کوئی کتوں آیا۔ بندہ ہووے۔ جلندھری اے ایتھے۔ کوئی ایتھے ہن بندہ لبھ جو، کوئی سیانا بندہ جیہڑا 75 سال دا۔ ایہہ توں سیانا کوئی نہیں ہیگا۔ ہیں؟ بندے آ کے اودھروں ایہہ جیہدے کول تسیں بہہ گئے نا آ کے، ایہہ توں سیانا کوئی نئیں ہیگا پنڈ چ۔ اوہ سیانا وکھری گل اے۔ اوہنوں سارا پتہ وا۔ عمر، میں تہانوں دسدا۔ ہاں جی۔ ایہہ پنڈ چ نا اکو ای گھر آ ساڈا۔ اچھا جی۔ جیہڑا ایتھے 47 توں پہلے بیٹھا۔ اچھا جی۔ باقی ایہہ ٹوٹل پنڈ جیہڑا نا، جلندھریے، امبرسریے تے اسیں حصار والے آں۔ جیہڑے 47 توں پہلاں بیٹھے، اوہناں چوں کوئی ہے بندہ؟ بابا کوئی نئیں، فوت ہو گیا۔ اچھا جی۔ ایہہ مہربانی۔ تسیں ماتا نے دسیا ہووے گھر کیہڑے چوک چ یا لاگے مسجد؟ ایداں نئیں کوئی۔ ساڈا جیہڑا نانا سی، اوہدا بہت پنڈ وچ ناں سی، اوہنوں کہندے سردار دلہ سنگھ۔ سردار دلہ سنگھ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ مطلب کسے سردار تسیں پٹواری توں کڈھا سکدے جی، تسیں تے چلو ایتھے رہن والے، پٹواری دے کاغذاں چ دیکھ سکدے آ۔ ہاں۔ تے 50 کو سال پہلاں اوتھے۔ 47 توں پہلاں مطلب جی۔ لمبڑدار دے ریکارڈ چ ہیگا ہونا ایہہ۔ لمبڑدار دے ریکارڈ چ ہیگا، تسیں آپ لے لاں گے کوئی۔ ہاں جی، ساڈے جیہڑے مامے سیگے پولیسی، اوہناں نوں پولیسی کہندے سیگے۔ جے تے اک دا ناں سیوا سنگھ سی۔ ہاں۔ اک ناں اتم سنگھ سی، اک دا ناں سوہن سنگھ سی، ساڈے مامے دا ناں۔ تے اوہناں دے فادر دا ناں سی سردار دلہ سنگھ۔ سکھاں دے گھر میں ویکھیا نا، میری ہوش چ 2000 کوئی 12-13 دے وچ لاسٹ وار ڈھائے آ۔ نئیں، نئیں۔ اچھا، ڈھائے آ۔ ڈھائے آ۔ ڈھائے آ ایہناں دے۔ 12-13 دے وچ کھڑے سی اودوں ای۔ اچھا جی۔ پارٹیشن توں پہلاں والے۔ اچھا جی۔ 2010 توں لے کے 15 دے درمیان چ نا اوہ ڈھا دتے۔ پر ایتھے کوئی نہر وی بندی جاندی اے؟ اوہ نہر پچھے۔ اوہ وے ایہہ ای آ فیر۔ تسیں کراس نئیں کر کے آئے؟ پنڈ توں ادھا کلومیٹر پچھے نہر آ۔ پنڈ ایہی آ جیہڑا اک، دو، تن، چار۔ ہاں جی۔ چار چک، تن چار چک، ایہی چک آ۔ ایہی آ تے نہر، تسیں جتھوں پنڈ انٹر ہوئے او، ہاں جی۔ اوتھے نہر دا چھوٹا سوبا تسیں کراس کر کے آئے۔ ہاں جی، ہاں جی۔ کیونکہ اک آ اگے نہر آ، تے دو نہراں دے وچ پنڈ آ۔ ایہہ جیہڑا چک اوہ چار چک لبھ گیا وا۔ جیہڑا چک اک منٹ، میں منڈے نوں آواز ماردا۔ 86 ماڈل، 76 ماڈل لئی گئی۔ اچھا جی۔ مینوفیکچرنگ نئیں نا ہے نویں ٹریکٹراں دی۔ چلو۔ اوکے جی۔ دھنواد۔ نئیں، نئیں۔ اوہ سدھا درشن کرن ننکانہ صاحب جی۔ ہاں جی، ننکانہ صاحب درشن کر کے تسیں پہنچو لاہور، اوتھے ملاقات ہوندی۔ اوکے جی۔ اوکے۔ چنگا۔ چلو بھائی۔ تسیں جانا نا؟ تھوڑی چاہ۔ نہ، نہ، میں پیندا نئیں، چاہ پیندا نئیں۔ میں لاہور میں کوڑا کرنی چ میں فیر کل تیرے میلے ہو جان۔ ہاں جی، ہاں جی۔ تیمور اے اپنا، اک ڈپٹی صاحب نیں، میں ساجد۔ میں کالونی برانچ اے۔ کالونی برانچ اے۔ اوہ سیکریٹریٹ دے کول نیں۔ سیکریٹریٹ دے کول ای سر، ہیڈ آفس اوہی اے۔ ہاں، ایس ایم یار ہوندا اوتھے۔ چلو، کدی ہویا تے لانا چکر۔ ہاں، انشاءاللہ بھائی صاحب۔ لو بابا جی، اسیں لگے آں نکلن لاہور واسطے تے مہمان ساڈے یو ایس اے توں آئے سن، مل لیا، چاء پورا ہو گیا۔ آواز دا رولا رہنا کیونکہ اسیں ایس ٹائم پمپ تے کھڑے آں۔ ہر لنگھدا ٹپدا جیہڑا نا موٹر سائیکل دی آواز دے کے جاندا۔ رکشہ، پیں پیں دی آواز آؤندی اے۔ تے ملاقات ہوندی اے بابا جی فیر، اجازتاں دیو ہن سانوں۔ بہت شکریہ۔ چلو جی۔ چل عرفان، توں پچھے یار۔ سانوں عادت اے نا، پہلاں ہتھ تسیں پہلاں، پہلاں ہتھ ملا دینا۔ تسیں بعد چ۔ اوہنے اینا کم اسیں سارا کم الٹ کری دا جی۔ چلو جی۔ پروہنے اپنے چلے گئے نیں تے آپاں ایتھے آں ڈیرے تے۔ ڈیرا بندا پیا یار، آہ تسیں دیکھ سکدے او۔ تے ٹائم ای نئیں لگدا ویڈیو دا، نہ کسے ریل دا تے نہ کسے ولاگ دا تے نہ کسے ویڈیو دا۔ بڑے بڑے مدے آئے نیں۔ پنجابی زبان لئی بل پاس ہویا سی، گل کردے پئے سی ولاگ دے وچ اوہ وی، تے لیکن ٹائم ای نئیں ملدا۔ کلا بندہ نا، کلا بندہ تہانوں پتہ پھس جائے تے فیر انج ای ہوندا۔ واہی دا وی آ، مستریاں دا وی، گھر دا وی، باہر اندر جانا، ملنا ورتنا، سارے معاملات اپنے سر تے نیں۔ فیر سوشل میڈیا واسطے ٹائم بہت اوکھا نکلدا، نئیں نکلدا۔ مہینہ ہو گیا، 20 دن ای ہو گیا تقریباً میرا خیال اے، جدن اوہ منڈے آئے سی 22 تریک نوں کہ 21 تریک نوں، اودن اک چھوٹی جیہی ویڈیو بنائی سی۔ باقی کوئی نئیں، انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے، اگانہہ ہن تہاڈے نال ٹچ رہیا کراں گے۔ مینوں میسج آؤن لگ پیندے نیں، کئی ویراں دے میسج آ، کی گل آ ویرے، خیر آ؟ انسٹاگرام تے نہ کوئی سٹوری آ رہی اے، نہ کوئی ویڈیو آ رہی اے، نہ کوئی تے ٹک ٹاک تے، فیس بک تے۔ سب خیریت آ، اوکے آ، سب کجھ فٹ آ۔ بس تھوڑا جیہا رجھے ہوئے آں کماں دے وچ، ادھروں ویہلے ہو رہی اے، فیر آپاں تہاڈے سر تے آں، اللہ خیر کرے گا۔ اوکے بائے پنجابیو، جیوندے وسدے رہو۔ جیہڑے بزرگ آئے سی، ایہناں دا دھنواد دل توں۔ باقی جیہڑے ویر آؤندے آ، اوہناں دا وی دھنواد۔ جنہاں نے آؤنا، جیہڑے سوچ رہے نیں، اوہناں دا وی دھنواد کہ تسیں سانوں پیار کردے او، ساڈے کولے اپنا سماں کڈھ کے، پیسہ خرچ کے، پلہ خرچ کے ساڈے کول آؤندے او، سانوں آ کے ملدے او۔ ساڈے واسطے بہت وڈی چیز اے۔ تہاڈا پیار ای آ جیہدے کر کے اسیں ترے پھردے آں۔ تسیں نہ پیار کرو تاں فیر کم زیرو ای آ۔ اوکے، اللہ دے حوالے۔